السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم، اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ورفعنا لک ذکرک، صدق اللہ العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود شریف سارے حضرات پڑھیے۔ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ السلام علیک یا رحمت للعالمین وعلی آلک واصحابک یا شفیع المذنبین۔ جس کو در رسول کی قربت نہیں ملی، جس کو در رسول کی قربت نہیں ملی، اس کو کبھی سکون کی دولت نہیں ملی، اس کو کبھی سکون کی دولت نہیں ملی۔ محشر میں سوئے یوسف کیا دیکھتے بھلا، محشر میں سوئے یوسف کیا دیکھتے بھلا، آنکھوں کو تیری دید سے فرصت نہیں ملی، آنکھوں کو تیری دید سے فرصت نہیں ملی۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارکہ وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد، گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو بزرگو بھائیو، پہلے تے لیٹ دی معذرت چاہنا، آستانہ علیہ مقدسہ شرک پور شریف دا سالانہ عرس مقدس سی، اور اتھے حاضری واسطے گیا، بس اتھو نکل دیا، پھر تھوڑا جا لیٹ ہو گئے، لیکن پھر بھی چلو اللہ رب العالمین دا احسان عظیم ہے، عرس مقدس دی تقریب دی بھی اللہ نے حاضری دی سعادت عطا فرما دی تھی، اور جمعۃ المبارک دیاں بھی گھڑیاں اللہ تعالیٰ نے نصیب فرما دی تھی۔ حضرات گرامی، اللہ رب العالمین نے اس کائنات دے اندر 1,24,000 کم و بیش انبیاء کرام نو مبعوث فرمایا۔ ہر نبی نو اللہ رب العالمین نے شانہ دے نال نوازے ہے، سب تو زیادہ تے اچھیاں جس ہستی نو شانہ عطا فرمائیاں نے انہاں دا نام نامی اسم گرامی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارکہ وسلم ہے۔ اللہ رب العالمین نے قرآن مجید کے اندر مختلف مقامات تے اپنے نبیوں دا ذکر فرمایا ہے۔ کی فرمایا؟ بولیے ذرا کی فرمایا؟
ذکر فرمایا ہے اپنے نبیوں دا اللہ نے ذکر کیتا ہے اللہ نے نبیوں دا ذکر کیتا ہے اللہ نے قرآن وچ ذکر کیتا اور قرآن وچ ذکر کر کے سانو فرمایا تسی بھی کرو سانو بھی فرمایا کہ تسی بھی ذکر کرو آؤ ذرا چند قرآن پاک دی آیات پہلے پڑھنا چاہنا اللہ رب العالمین نے قرآن دے اندر کتھے کتھے فرمایا ہے تے کیویں کیویں ذکر کرنے دا حکم ارشاد فرمایا ہے محبت نہ بولیے ذرا سارے سبحان اللہ 24 گھنٹے دے اندر صرف ایک گھنٹہ صرف سوتا اور ڈرائیو تقریباً میرا خیال ہے 400 تو 500 کلومیٹر ڈرائیو بھی ہے یہ آندیاں بھی رستے میں دو جگہ تے میں کھڑے کر کے گڈی تے تھوڑا جیسا سستایا بھی ہیں کہ کدھرے گڈی واجی نہ جائے تو یہ باوجود الحمدللہ کوئی پریشانی نہیں لیکن تہاڈی پریشانی ادو دور ہوئے گی جدو میں سر لا کے پڑھاں گا تے قرآن دی آیات پڑھاں گا کیونکہ ایمان والیاں دے سامنے جدو قرآن پڑھیا جائے تو ایمان والیاں دا ایمان وجد کردہ ہے جدو اللہ دا قرآن پڑھیا جائے محبت نال ایک باری بولیے سارے اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا 16واں پارہ سورہ مریم آیت نمبر 41 اللہ رب العالمین دا ارشاد ہے اللہ کریم نے فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ اللہ کریم نے فرمایا وَاذْكُرْ فرمایا ذکر کرو فِي الْكِتَابِ کتاب دی اندر ابراہیم فرمایا میرے سونے نبی حضرت ابراہیم دا ذکر کرو یا اللہ ذکر کیوں کریے وجہ کیے اللہ کریم نے فرمایا وجہ ہے فرمایا انہو کان صدیقا نبیّا فرمایا کیونکہ میرا ابراہیم سچا نبی ہے میرا ابراہیم سچا نبی ہے اللہ کریم نے ابراہیم دا ذکر قرآن خود کیتا ہے اگو سانو بھی فرمایا فرمایا میرے حبیب دے غلاموں تسی بھی اس کتاب دی اندر میرے ابراہیم نبی دا ذکر کرو اگے سونے 16واں پارہ سورہ مریم آیت نمبر 56 تے 57 اللہ کریم نے ارشاد فرمایا فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا اس کتاب دی اندر میرے سونے نبی ادریس دا ذکر کرو ادریس دا ذکر کرو فرمایا فَاذْكُرْ فِي الْكِتَابِ ادریس انہو کان صدیقا نبیّا فرمایا میرا ادریس نبی بھی جھوٹا نبی نہیں صدیق نبی ہے کیونکہ نبی جھوٹا ہندہ ہی نہیں نبی جھوٹ بول دائی نہیں نبی صدیق ہندہ ہے فرمایا انہو کانا صدیق النبیہ فرمایا میرا ادریس نبی صدیق نبی ہے فرمایا اے او نبی ہے ورفاناہو مکانا علیہ فرمایا انہو اساں اچھا مقام عطا فرمایا فرمایا حبیب دے غلاموں اس اچھے مقام والے میرے نبی ادریس نو یاد کریا کرو میرے ادریس نبی دا اس قرآن وچ تسی ذکر کرو تیسری جگہ تے سورہ مریم آیت نمبر 54 اللہ کریم نے ارشاد فرمایا فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا
کتاب دی اندر میرے سونے نبی حضرت اسماعیل دا ذکر کرو، اسماعیل نو یاد کرو۔ یا اللہ کیوں؟ فرمایا انہو کانا صادق الوعد وکانا رسول النبی۔ فرمایا اس واسطے کیونکہ اسماعیل سچا بھی ہے، سچا بھی ہے، وکانا صادق الوعد، وعدیاں دا سچا ہے، وعدیاں دا سچا ہے، وکانا رسول النبی۔ فرمایا میرا سونا اسماعیل رسول بھی ہے، نبی بھی ہے۔ اگلا مقام ذرا قرآن دا پڑھیے، سورہ صاد پارہ نمبر 3 آیت نمبر 45۔ اللہ کریم نے فرمایا وَاذْكُرْ عِبَادَنَا إِبْرَاهِيمَ وَإِسْحَاقَ وَيَعْقُوبَ أُولِي الْأَيْدِي وَالْأَبْصَارِ۔ عبادنا، فرمایا میرے بندیاں دا ذکر کرو، اللہ دا فرمان ہے، فرمایا میرے بندیاں دا ذکر کرو۔ یا اللہ کیڑے کیڑے بندیاں دا ذکر کریے؟ فرمایا ابراہیم، فرمایا ابراہیم دا ذکر کرو، و اسحاق، اسحاق دا ذکر کرو، و یعقوب، فرمایا تے یعقوب دا ذکر کرو۔ یا اللہ کیوں ذکر کریے؟ فرمایا اولی الایدی والابصار، فرمایا اے میرے بندے ہتھاں والے تے اکھاں والے نے۔ اے بات بڑی قابلت ہے۔ فرمایا انہاں دا ذکر کرو، کیوں؟ فرمایا اولی الایدی والابصار، فرمایا ہتھاں والے تے اکھاں والے نے۔ تسی ہتھاں اکھاں والے نہیں، تواڈے ہاتھ نہیں ہے، تواڈیاں اکھاں نہیں ہے، اکو جہیاں ہی نے۔ کیوں بھائی؟ اکو جہیاں نے۔ اللہ کی فرما رہے ہیں؟ فرمایا انہاں دا ذکر کرو، اولی الایدی والابصار، فرمایا ہتھاں والے بھی نے تے اکھاں والے۔ مقصد کی؟ فرمایا انہاں دیاں اسی اکھاں چ بھی ایسیاں عجیب طاقتاں رکھیاں نے تے ہتھاں چ بھی طاقتاں رکھیاں ہوئیاں۔ فرمایا انہاں دا ذکر کرو۔ اگلا مقام سنو قرآن پاک، سورہ صاد پارہ نمبر 23 آیت نمبر 41۔ اللہ کریم نے فرمایا وَاذْكُرْ عَبْدَنَا أَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الشَّيْطَانُ بِنُصُبٍ وَعَذَابٍ۔ فرمایا میرے سونے نبی ایوب دا ذکر کرو، اذ نادا ربہ، جدوں نے اپنے رب نو پکاریا۔ فرمایا میرے سونے نبی حضرت ایوب دا ذکر کرو۔ ٹھیک ہے یا اللہ، اور اگلا مقام سنو قرآن دا، پیار نہ بولیے ذرا سبحان اللہ۔ لوکی آندے نے ذکر کرن دی ضرورت نہیں، میں کہتے اللہ قرآن وچ بار بار فرما رہا کرو ذکر، کرو ذکر، کرو ذکر۔ موضوع ہے ذکر مصطفیٰ۔ ذرا پہلے قرآن سن پھر تینوں میں دسنا ذکر مصطفیٰ کتے لکھے ہیں۔ بار والے بھی ایک باری بولیے ذرا پیار نہ سبحان اللہ۔ اللہ کریم نے فرمایا وَاذْكُرْ إِسْمَاعِيلَ وَالْيَسَعَ وَذَا الْكِفْلِ وَكُلٌّ مِّنَ الْأَخْيَارِ۔ فرمایا ذکر کرو اسماعیل دا، حضرت یسع دا اور حضرت ذوالکفل دا، جنہاں دے مزار شریف تے گئے سن، حضرت ذوالکفل علیہ السلام۔ فرمایا انہاں دا ذکر کرو۔ یا اللہ کیوں؟ فرمایا وَكُلٌّ مِّنَ الْأَخْيَارِ، فرمایا سارے میرے پسندیدہ بندے جے۔ پیڑیاں دا تے اللہ نے ذکر ہی نہیں آکھیا کرو، فرمایا جڑے چنگے نے انہاں دا ہی کرو، جڑے شانہ والے نے انہاں دا کرو۔ اگلا سنو مقام، اللہ کریم نے فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ مُوسَىٰ إِنَّهُ كَانَ مُخْلَصًا وَكَانَ رَسُولًا نَبِيًّا۔ فرمایا میرے سونے نبی
حضرت موسیٰ دا ذکر اس کتاب وچ کرو. یا اللہ کیوں؟ فرمایا اس واسطے کان مخلصا وکان رسولا نبیا. فرمایا اے مخلص بھی ہے کہ میرا رسول بھی ہے. اگلا مقام سنو، اے تے گل سی نبیاں دی. اللہ نے اپنے نبیاں دا ذکر کرنے دے متعلق فرمایا، پر اللہ نو پتہ سی کئیاں آکھنا جی نبیاں دا ذکر چلو من لینی آ جڑا تسی شرک پر شریف جاندی ہو انہاں دا ذکر کیوں کر دے ہو؟ کیوں ذکر کر دے ہو بابا فرید دا؟ کیوں ذکر کر دے ہو گولڑے دے تاجدار دا؟ اللہ نو تے پتہ سی. اللہ نے اے بھی رولا مکا دیتا. فرمایا فاذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلہا مکانا شرقیا فاتخذت من دونہم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا. اس کتاب دے اندر میری بندی مریم دا ذکر کرو. بولیے بولیے ذرا سبحان اللہ. فرمایا میری بندی دا ذکر کرو. آؤ ذرا ہن پیچھے نو اس گل نو لے کے چلیے. گل ایتھے شروع کریے. فرمایا میری بندی مریم دا ذکر کرو. پھر فرمایا حضرت موسیٰ دا ذکر کرو، حضرت یسا دا ذکر کرو، ذوالکفل دا ذکر کرو، ادریس دا ذکر کرو، اسماعیل دا ذکر کرو، حضرت ادریس دا ذکر کرو، حضرت ابراہیم دا ذکر کرو. فرمایا کائنات لیو انہاں نبیاں دے ذکر کر دے جاؤ، کر دے جاؤ، ذکر کر دے جاؤ. اللہ کیوں کریے ذکر؟ فرمایا اگر انہاں دا ذکر کرو گے، فرمایا جدو ذکر کرو گے، فرمایا تھوڑے گناہ مٹا دیاں گا، تہاڈے درجات بلند کر دیاں گا. تو یا اللہ میں عالم تصورات کی چرد کی تھی، پروردگار عالم یا اللہ انہاں نبیاں دے ذکراں دی واری آئی کہ تو قرآن اچ فرمایا فلان دا ذکر کرو، فلان دا ذکر کرو. کہ یا اللہ اسی میلاد والے نبی دا ذکر کرنا چاہنے ہاں، اے دے بارے چ کی حکم ہے؟ اللہ فرماندا ہے اے محبوب دیا غلاماں اے مینوں پتہ سی کئیاں آکھنا اسی نہیں کر دے. فرمایا میں محبوب دا ذکر اے ملا ملوانے دا محتاج نہیں رکھیا. فرمایا جدوں نبیاں دے ذکراں دی واری آئی ہے تہانوں کیا میرے نبیاں دا ذکر کرو. جدوں میلاد والے نبی دی واری آئی فرمایا اساں خود ذمہ اٹھایا ہے. فرمایا ورفعنا لک ذکرک. فرمایا اسی اس محبوب دا ذکر خود بلند فرما چھڑیا ہے. فرمایا کوئی ذکر کرے نہ کرے محبوب دا ذکر کم نہیں ہوئے گا. یا اللہ کیوں نہیں کم ہوئے گا؟ فرمایا ورفعنا اسا بلند کیتا ہے، ورفعنا ہم نے بلند کیا لاکا آپ کے لیے. پنجابی کیا اللہ فرماندہ سونے اساں تیرے واسطے تیرے ذکر نو بلند کیتا ہے، تیرے واسطے تیرے ذکر نو اساں بلند کیتا ہے. کیویں ذکر بلند کیتا ہے؟ آؤ ذرا حدیث سنو، حدیث پاک سنو. تفسیر تبری لکھن والے امام تبری رحمت اللہ تعالیٰ علیہ، تفسیر در منصور لکھن والے امام جلال الدین سیوطی، تفہیم القرآن لکھن والا مولوی مودودی. ذکر میرے نبی دا
تفسیر بغوی، تفسیر مظہری، تبیان القرآن، مسند ابو یعلا، تفسیر روح المانی، لکھن والے علامہ سید محمود علوسی، جامع البیان، تفسیر خادن، الشفاء بتعریف حقوق المصطفیٰ، مجمع الزوائد، یہ ساریاں کتاباں دے حوالے دیتے نے، حدیث پاک دی الفاظ کی نے، عن ابی سعید الخدری عن رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہو قال اتانی جبریل فقال ان ربی وربک یقول کیف رفعت ذکرک کیف رفعت لک ذکرک قال اللہ عالم قال اذا ذکرت ذکرت معی او کما قال۔ حضرت ابو سعید خدری فرماندے نے نبی پاک علیہ السلام فرماندے نے اتانی جبریل، میرے کل جبریل امین آئے، آکے عرض کر دینے سونے کیف رفعت لک ذکرک، سونے تو آڈے رب نے تو آڈا ذکر کیویں بلند کیتا ہے سرکار، تھانو پتہ ہے تو آڈا ذکر تو آڈے رب نے کیویں بلند کیتا ہے۔ آقا فرماندے نے میں کیا اللہ زیادہ جاندہ ہے، اللہ عالم، اللہ زیادہ جانے۔ قال کہ حضرت جبریل بولے عرض کر دینے سونے اللہ نے تھوڑا ذکر انج بلند کیتا ہے، اللہ فرماندہ سونے اذا ذکرتو ذکرت معی، سونے ساڈا تیرے نال وعدہ ہے جدوں میرا ذکر ہوئے گا نال تیرا بھی ہوئے گا۔ اذا ذکرتو ذکرت معی، سونے جدوں میرا ذکر ہوئے گا نال، بولیے بولیے جدوں میرا ذکر ہوئے گا نال، سارے بولو جدوں میرا ذکر ہوئے گا نال۔ اگر کلمہ پڑھیے لا الہ، بس یہ نہیں پڑھی دا کلمہ، اگے کی پڑھی دا محمد رسول اللہ، کیوں ہوئے سناؤ ہاں ایک باری کلمہ۔ بندیاں دی 70 سال عمر ہو جاندی تے پوچھ رہے کلمہ، مینوں والا کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ خدا دا خوف کرو، مر جانا جے، کم از کم کلمہ تے سیدھا پڑھیا کرو، لا الہ پڑھو سارے، الا اللہ محمد الرسول اللہ، اللہ اکبر۔ یا رسول اللہ، حضرات گرامی اللہ نے فرمایا محبوب اذا ذکرت ذکرت معی، سونیا تیرا ذکر اساں انج بلند کیتا ہے جتھے میرا ذکر ہوئے گا نا نال تیرا بھی ہوئے گا۔ پھر جملہ بولنا چاہنا ذرا سواد لو اس جملے جو دیکھو کتنا لطف ہے، اذا ذکرت ذکرت معی، سونیا جتھے میرا ذکر ہوئے گا نا پھر تسی توجہ نہیں کیتی ہے دیوال، ذرا توجہ کرنا۔ فرمایا حبیب میرا وعدہ ہے اذا ذکرت ذکرت معی، جتھے میرا ذکر ہویا نا نال تیرا بھی ہوئے گا۔ کٹے للا لوے کہ نہیں جی اسی ذکر نہیں کرنا، میں کیا میں تو ایت دس نماز پڑھ کے وخا میرے نبی دے ذکر تو بغیر، کلمہ پڑھ کے وخا میرے نبی دے ذکر تو بغیر۔ آؤ ذرا ذکر مصطفیٰ دیاں گلاں کریے، پریشان تو نہیں ہو گئے اگر 2:30 بجے، اگر 2:30 ہو جان تو پریشانی تو نہیں نا، نہیں انشاءاللہ 2 بجے پورے چھڑاں گے، پریشان نہیں ہونا۔ سبحان اللہ بولیے ذرا ایک باری محبت میں۔ حضرت سیدنا
داؤد علی نبینا علیہ السلام، داؤد علیہ السلام، میرا ویسے ارادہ تو ایسی حضرت آدم علیہ السلام تو ذکر چھیڑ دا، لیکن ایک دو ٹائم نہیں آئے، دو صرف گلانس کرنی ہیں۔ حضرت سیدنا داؤد علی نبینا علیہ السلام اپنے کمرے چ بیٹھے نے تے بہ کے زبور شریف دی تلاوت فرما رہے ہیں، حضرت داؤد علیہ السلام، اور اللہ تعالیٰ نے آپ نو اتنی پیاری آواز عطا کیتی سی، جدوں دریا دے کنارے تے بہ کے قرآن دی اس زبور دی تلاوت کر دے سننا، چلدا پانی رک جاندہ سی، آئے پرندے اڑ دے ٹھہر جاندے سن، جانور چل دے رک جاندے سن، حضرت داؤد علیہ السلام دے کولو زبور دی تلاوت سن کے۔ توجہ طلب بات ہے، داؤد نبیوں نے جڑے معراج دی راتی تیرے تے میرے آقا دے پیچھے ہاتھ بن کے کھلوتے نے، مقتدی زبور پڑھے تے چلدا پانی رک جائے، تو جدو امام الانبیاء پڑھ دے ہونگے سوچو دو کیسا مزہ ہوئے گا۔ اللہ دے نبی سیدنا داؤد علیہ السلام بہ کے زبور دی تلاوت کر دے پہنے، اچانک آپ دی نظر اٹھی، آپ نے ویکھیا کمرے دی ایک نکر وچوں ایک چھوٹا جا کیڑا سرخ رنگ دا کیڑا چلدا جا رہے ہیں، نکا جا کیڑا لال رنگ دا سرخ رنگ دا کیڑا انج کر کے آپ دے کولوں گزریا ہے۔ اللہ دے نبی نے جدوں اس کیڑے والوں ویکھیا تے ویکھ کے اپنے دل وچ خیال کیتا، پتہ نہیں اللہ نے اس کیڑے نو کیوں بنا دیتا ہے، اے دے بنانے دی وجہ کی ہے۔ بس اتنی گل جدوں اللہ دے نبی دے دل وچ آئی ہے، اللہ کریم نے اسے ٹائم اس کیڑے نو زبان گویائی عطا فرما دیتی، اے بولنے دی طاقت عطا کی دی۔ کیڑا اللہ دے نبی دے سامنے کھڑے ہو کے عرض کر دے، اے اللہ دے نبی سن لو، اللہ نے منو بے مقصدہ نہیں جے بنایا، اللہ نے منو مقصد واسطے تخلیق کیتا ہے، اللہ بے مقصدہ منو نہیں بنایا۔ اللہ دے نبی داؤد علیہ السلام نے فرمایا اچھا اے گل تے دس تیرا مقصد کی ہے بنن دا، تیری تخلیق دی وجہ کی ہے، تینو اللہ نے کیوں بنایا تے دس تو کردہ کی ہے، ادھروں ادھر تے ادھروں ادھر جان والا تیرا کم ہونا ہے۔ کیڑا عرض کردہ نا یا نبی اللہ، صرف دوڑا لانا میرا کم نہیں، فرمایا اچھا دس پھر تیرا کم کی ہے۔ کیڑا بول کے عرض کردہ یا نبی اللہ، سرکار جدو صبح فجر دا ویلا ہوندا ہے، جدو طلوع ہوندی ہے فجر کہ یا سرکار میری زبان تے اللہ دی حمد جاری ہو جاندی ہے، میں اللہ دا ذکر کرنا وا۔ فرمایا دس تے صحیح کنا لفظاں نال اللہ دا ذکر کرنا ہے۔ کیڑا بول کے آندا سرکار میں اللہ دا ذکر انہاں لفظاں نال کرنا وا، میں آنا وا سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ سرکار جدو صبح دن چڑھدا ہے تے میں سارا دن اے وظیفہ کردا رہنا، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ سرکار فجر تو لے کے سارا دن گزر جاتا ہے، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر، سارا دن اللہ دیاں تسبیحاں کرنا وا۔ پر سرکار جو ہی شام دا ویلا ہوندا ہے میرا ذکر بدل جاندا ہے، سرکار میرا ذکر بدل جاندا ہے۔ فرمایا دس کوئی اور وظیفہ کرنا ہے، سبحان ربی الاعلی اے پڑھنا ہے، سبحان ربی العظیم پڑھنا ہے۔ کیڑا بول کے آدھا نہیں جناب، فجر تو لے کے شام تک اللہ اللہ کرنا وا، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر پڑھنا۔ پر سرکار جو ہی
شام ہوندی ہے میرا وظیفہ بدل جاندا ہے فرمایا دس کی پڑھنا ہے کیڑا بول کے آندا سرکار میری زبان تے جاری ہو جاندا ہے اللہم صلی علی محمد نبی الامی وعلا آلہ واصحابہ وسلم سرکار سارا دن اللہ اللہ کرنا وا جدوں شام پہ جاندی ہے میں مصطفیٰ دی ذات تے بھی درود پڑھنا وا مصطفیٰ دی آل تے بھی درود پڑھنا او دے اصحاب تے بھی درود پڑھنا اے بھئی اذا ذکرت ذکرت مائی اللہ نے محبوب دا ذکر کسے ملوانے دا محتاج نہیں رکھیا ذکر کرانگے تو ساڑھا پل ہے ساڑھا پل ہے پر مصطفیٰ دا ذکر فرمایا اے حبیب اذا ذکرت ذکرت مائی سونیا جدو میرا ذکر ہویا نال تیرا بھی ہوئے گا محبوبہ تیرا بھی ذکر محبوب نال کیتا جائے گا گرامی قدر حضرات نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا ذکر پاک سننا آخری گل کرا اللہ دے جلیل القدر نبی حضرت سیدنا عیسیٰ علی نبینا و علیہ السلام ڈاکٹر صاحب تسی اٹھ جو جی اپنے ٹائم تے چھڑ دینا انہاں دا کوئی قصور نہیں قصور ساڈا اسی لیٹ آیا انہاں دا کوئی قصور نہیں جی جی بس انہاں دے مقدے انہوں انشاءاللہ اے تواڈے کو ڈاکٹر صاحب آ رہے ہیں تو انہوں پتہ تے آئیے کیوں آن لگے تے پھر ربیع الاول شریف دا جمعہ آیا کہ تیسرا جمعہ ہے نا ماشاءاللہ پہلا جمعہ تے پھر ماشاءاللہ سبحان اللہ ایک باری پیار دے نال بولیے ذرا حضرت عیسیٰ علیہ السلام آپ ایک جگہ تے تشریف فرما سن کسے جگہ تے تشریف فرما سن تھوڑے جا فاصلے تے ہٹ کے نا آپ دے حواری آپ دے امتی بیٹھے سن ایک بڑی مائی چل لے ہاں حضرت عیسیٰ علیہ السلام دے امتیاں دے کول آئی حواریاں دے آ کے آکھن لگی اوے عیسیٰ نو مننا لے ہو اے تے دسو تسی عیسیٰ وچ کیڑا کمال ویکھیا جڑا تسی او دا کلمہ پڑھ دے ہو او دے کیڑا ایڈا کمال ہے حضرت عیسیٰ علیہ السلام دے امتی بولے انہاں کہا بی بی اساں عیسیٰ نبی چ کمال ویکھیا انہاں مردے زندہ کیتے ہیں اس تو بھی ہولی بولو ایک باری اساں عیسیٰ علیہ السلام وچ کمال ویکھیا انہاں مردیاں نو زندہ کیتا ہے انہیں کیا ہور حضرت عیسیٰ علیہ السلام دے امتی کہنے لگے انہیں کوڑیاں دا کوڑ وال کیتا ہے انیاں نو اکھاں دیتیاں مٹی وچوں پرندے بنا کے پھوک مار کے اڑائے نے جدو اس مائی نے اتنا جملہ سنیا نا حضرت عیسیٰ علیہ السلام دے امتیاں دا تو مائی نے ایک بڑا کمال جملہ بولیا مائی کہن دیئے پھر تے او ماں کڈی عظمت تے شان والی ہونی ہے جس ماں دے شکم میں عیسیٰ ورگا پتر رہ کے آیا ہوئے گا او ماں کڈی شان والی جدے شکم دے اندر ایڈی شان والا نبی رہ کے آیا ایک گل جدو اس مائی نے کیتی نا تے مائی دی آواز حضرت عیسیٰ علیہ السلام دے مبارک کرنا تک بھی پہنچ گئی حضرت عیسیٰ علیہ السلام نے اس مائی دی آواز نو سنیا حضرت عیسیٰ علیہ السلام نے مائی دی آواز سن کے فرمایا بی بی ٹھیک ہے تیری گل باقی او ماں تے عظمت والی ہے جدے شکم دے وچ میں عیسیٰ رہا ہاں پر مائی اے بھی گل سن لے قسمت والی تے او امت ہوئے گی جڑی قرآن دی تلاوت کرے گی قسمت والی او امت ہوئے گی جڑی امت قرآن دی تلاوت کرے گی مائی نے جدو اتنا جملہ سنیا ہے
مائی بول کے آندھی کہ قرآن کی ہے میں تے پہلی واری لفظ سنے قرآن اے عیسیٰ دسو قرآن کیڑی چیز دا نا ہے عیسیٰ علیہ السلام نے فرمایا مائی سن قرآن اللہ اپنی کتاب نازل فرمائے گا جی میں اللہ کریم نے میرے تے کتاب نازل فرمائی حضرت موسیٰ تے کتاب نازل فرمائی حضرت داؤد تے کتاب نازل فرمائی ایویں اللہ کریم اپنے آخر الزمان نبی محمد مصطفیٰ تے کتاب نازل فرمائے گا اس نبی دا نام محمد مصطفیٰ ہوئے گا تے او امت بڑی شان والی ہوئے گی جیڑی امت اس کتاب دی تلاوت کرے گی مائی نے جدو اتنے جملے سنے نے آکھن لگی اے عیسیٰ کیا او نبی ایڈی شان والا ہے آپ نے فرمایا نہیں اما مائی سن لے اس نبی دی جے گل پوچھیا او ایڈی شان والا ہے اگر او نبی میرے اس ٹائم سامنے ہوئے کہ میں اس نبی دے نالین دے تسمے خود بننا گا اتنی شان والے اللہ نے سانو نبی عطا فرمائے نے جدے جوڑیاں دے جدے نالین دے تسمے بننے دی خواہش اللہ دے نبی حضرت عیسیٰ علی نبینا و علیہ السلام کر دے رہنے تو گرامی قدر حضرات آقا کریم علیہ السلام نال محبت حضور نال پیار آخری جملہ سن لو تے بات نو میں ختم کرانگا تے انشاءاللہ باقی تقریر آج رات نو کرانگے انشاءاللہ آج لائیے نا جی آج رات نو انشاءاللہ شامہ والا محلہ نزد بدھ بازار ویسے میں تو آج تک جمعہ بازار ہی سنیا پہلی باری سنیا بدھ بازار اچھا بدھ بازار ساتھ چک دے اندر انشاءاللہ عظیم و شان محفل پاک ہوئے گی دوست احباب شرکت فرمانا انشاءاللہ اتھے آقا کریم دا ذکر پاک کیتا جائے گا تو میں جویں پچھلے ہفتے والے دن بھی ایک اعلان کیتا سی کہ کوشش فرماؤ ربیع النور شریف دا مہینہ ہے ہر بندہ اپنے مکانات مرچاں بھی لائے پومے ایک لڑی لائے وہ نہ لگی جانیاں جنہاں لگڑیاں ایک لڑی بھی لٹکائے اور ایک پرچم بھی اپنے مکانہ دی چھاتے لائے ویسے ہون مزے دی بات ہے جے ایک تو انہوں مزے دی گل سناوا 1 منٹ دی صرف جڑے ڈاک دے سن آج دیکھو جی اینے چنڈے جڑے تسی لائے نے یہ چنڈے اگر یہ چنڈیاں دے پیسے جناب تسی دیکھو نا کسی غریب نو دے دیں دے یہ کڈی چنگی گل سی کڈی چنگی گل سی میرے کول 3 تصویراں نے اب مولانا ڈیزل صاحب جا رہے ہیں تے اونا واسطے چنڈیاں دے ایک ٹرک پریا جان دیا تے باقی اونا ٹیر لائے نے میں کیا اے چنڈے بنا دیا تینوں بیوہ عورتاں نظر نہیں آئیاں اے چنڈے تینوں زیبرا چنڈا بنا دیا تینوں یتیم نظر نہیں آئے مسکین نظر نہیں آئے تینوں صرف یتیم تے بیوہ تے مسکین ہو دو ہی نظر ہوندے نے جدو حضور دا میلاد ہوئے میرے آلہ حضرت نے فرمایا سی کھائے تجھ کو تپے سکر تیرے دل میں کس سے بخار ہے وجہ صرف تیرے اے تینوں صرف حضور دا ذکر چنگا نہیں لگدا اپنے مولوی دا چنڈا چک لینا کوئی لڑائی نہیں کوئی جھگڑا نہیں اپنی اپنی مرضی ہے کوئی اپنی پارٹی دا چنڈا چک دے کوئی اپنے لیڈر دا چنڈا چک دے تے جڑا کسے بھی پارٹی نہ تعلق رکھ دا ہوئے او دا کینڈیڈیٹ او دا حیا کر دے تے تو مصطفیٰ دا پرچم اٹھا کل قیامت والے دن آمینہ دا لال تیرا پر خیال کرے گا وآخر دعویٰ یا ان الحمدللہ رب العالمین